حلیمہ سلطان پکے گور تلاوت کے ستا قرآن سا تو خود ٹی وی پر سکرین باندھے کپڑا وقت چھ پاٹو نہ رات اخکاری ایا او کس ٹی وی کتو نہ غزوی دس رامخ کی چھو نو زو تے وچ خودے دے تباکا اخواشا پاٹ گورا ما پاٹ دے زوی تباکی خوچ پاٹو گوری پاٹ زو تے وی خودے دے تباکا اخواشا پاٹ گورم چھ شے پکے گوری حلیمہ سلطان پکے گوری توجہ میں چاہتا پوسو کوئی دا ارطغرل سیریل بارک تے سوال میں دا ارطغرل سیریل پر بیک گراؤنڈ کی میوزک شتا کہ نشتا میوزک جائز دے قرآن حدیث کے جائز دے جائز دے یو او دیم دا غازی ارطغرل دا نکاح نہ مخ کے پردے جنے سر دا تعلق پس منظر ذکر دے دے کہ نہ دے دا جنے سن تجوید کی میرے تو اس نے مواغ اس کے حلیمہ سعدیہ توجہ کتا خبا کے گزا زان یاد ہو زما خور سرا زما لور شتا زما لور سرا کدہ نکاح نمخ کدہ عشق و محبت خبر سو کی او تا تویم ستا پا دے ڈاگیا کنی کی کدہ نکاح نمخ کی ستا لور خور سرا سو کدہ عشق و محبت خبر کی برداشت کبھی نہیں یا چھے کم چپ دلی ہے برداشت کی برداشت کبھی نہیں خلو خدا برداشت کبھی نہیں اجی سے غازی ارطغرل نہ دے دا دا غازی پاجامہ بارے داغ لگا ولدی دا غازی بدنامہ ولدی دا دا اسلام تاریخ بدنامہ ولدی چی دا مسلمانان غازیان پردو جنکو سر عشق و محبت کی دا لہذا او تا چی جذبہ دا ڈرامو پیلمون نزدکے دا مبتی سردار نے پتا و جو سر ولی نزدکے